عمر بن عبدالعزیز دی گل سناواں ہائے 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 او جھلا با قدم خدا دی نہیں بادشاہ ویکھیا پد ظالم ویکھے نہیں اسلام دی بہار اسی تکی نہیں سیدنا عمر بن عبدالعزیز اسلام والا حاکم سی خلافت راشدہ 4 سال تک مک گئی صدیق اکبر عمر پاک عثمان غنی مولا علی تے جناب 6 مہینے امام حسن پاک دے اے جناب خلافت راشدہ ہے لیکن بزرگ فرماؤندے نہیں عمر بن عبدالعزیز اے بھی جدو بادشاہ بنے عمر بن خطاب دی یاد تازہ ہو گئی آسا انج سمجھا بھائی عمر بن خطاب لوٹ آیا ہے انج بادشاہی سونی کی تھی عراق دے رہن والی ایک بی بی جناب بیوہ عورت جدہ سر دا سائیں فوت ہو گیا وے 5 بچیاں سن 5 بچیاں تے بڑے غریبی دا عالم سی کئی دیار گھر دے اندر روٹی نہیں سی پکدی عراق دے رہن والی بیوہ عورت آپ فرماؤندیاں میں جدو نام سنیا عمر بن عبدالعزیز دا میں جناب سفر شروع کیتا عراق تو میں چل پیا کوئی سواری دے تمام نہیں کئی دیاڑے میں چل کے جناب میں عمر بن عبدالعزیز دے شہر کے اندر میں جدو پہنچ گئی میں پوچھیا اے مسلمان ہو میں جڑا حاکم وقت ہے عمر بن عبدالعزیز میں انہوں ملنا ہوئے بی بی فرماؤں دی میرے ذہن کے اندر خیال سی اے عمر بن عبدالعزیز دی بڑی وڈی کوٹھیوں سی بڑا عالیشان بنگلہ ہو سی میں لوگوں نے سوال کیتا عمر بن عبدالعزیز دا گھر دسو انہاں کا بی بی آؤ گھارے جندہ بارو جڑا بوہ ہے نا دروازہ کونی ٹاٹ آلیاں بوریاں دا بنا کے نہ گوں او کپڑا سیتے ٹاٹ آلیاں بوریاں ابو دی جگہ تے او لٹکا کھلا بی بی اے گھر عمر بن عبدالعزیز دا یہ بادشاہ ہائے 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 تاں تا کافر چاہندہ ہے بھئی ساڑی جمہوریت روے اسلام نہ ہوئے جیڑا بندہ اسلام دا نام ملک لوے ایجنسیت چوکتے انہوں غائب کر دی جی میں سعودیہ چاہ پچھلے دنہ چاہ خطیب انہوں دے خلاف بولا ہے بھئی تو زیادہ یہود پرستی کی تھی جاندے اور بھی سین میں ہی تھائیں تے کنجر خان نہیں تھائیں کوئی حیاء کرو انہوں راتوں رات چوک کے تون دیتا نہیں چل بھائی اج آگ دے بیٹھے کہ حالی سوتے پائے ہو جی ہاں اس آڈے ہی میں یا اسلام دا نالو چلے جمہوریت ہم جمہوریت کی خاطر جان دے دے گے بے نظیر شہید جمہوریت فلانا شہید جمہوریت یہ جمہوریت علیہ شہید ہوں دے تے مڑ کربلا لے کون ہیں اب بولو تا صحیح بھائی کدے بیٹھے ہو پاکستان ہے جنہیں بیٹھے خیر بی بی فرمان دی میں حیران ہو گئی میں حاکم دا گھر پوچھا بادشاہ دا کیا ٹاٹ والا اس مینوں کی دیونا ہے بی بی دے ذہن چاہ بھئی میری 5 دیاں اگر ایک میری بیٹی دا 100 دینار ہوندہ سونے دا 100 دینار لا دے سی نا تے 500 دینار 5 دیاں دا میرا سال دا بڑا خرچہ ہے کھلا میرا گھر چل جا سی تے پر بی بی جدو ٹاٹ ٹنگا ویکھا تے پریشان ہو گئے خیر دروازے تے کھلو تے بی بی آواز دیتی عمر بن عبدالعزیز نو ملنا ہے اندروں عمر بن عبدالعزیز دی گھر والی آکھا جدو بی بی دی آواز سنی فرمایا بی بی آ جان دے ہوں عراق والی بی بی فرمان دی میں جدو اندر بڑی ہاں نا اے جنہ دے دل وچ اللہ دا خوف ہے میں انہاں دی گلاں پیا سو ساڈا تا ہے ہی کوئی نہیں اللہ تو بخش اور اے میری بات یاد رکھنا اے نہ کہہ پیسا ووٹ پا تے معافی مانگتے تو سا نہیں چھوڑ سکتے جتنا حکومت ظلم کر سی جائیں ووٹ پایا انہوں سزا مل سی اب میرے ہاتھ کھڑے سزا مل سی انہوں ہاں اے نہ آسا کے کیتا ہے تو سا کیتا ہے تو بادشاہ بنے خیر بی بی فرمان دی میں اندر بڑیاں تے ایک کمرہ کچا ایک کمرہ گھر بادشاہ دا کیسر و کسرا ورگے پچھو ڈر دیتا شیر بکری ہک کے نالے تو پانی پیندے کھلیں شیر نو جرات نہیں بے اکتا ویکھے بکریا نا انج نظام قائم کی بی بی فرمان دی ایک کچا کمرہ ہے ایک درخت چھان ڈاڈی نال ایک کنواں پانی کڈانا جتھوں ڈول سٹ دے مائی بیٹھیے ہوا برتن لئی بیٹھیے تھوڑی جی جگہ ہے صابن لاتے بیٹھیے بھئی پانی دے انتظار ہے بھئی کوئی اوسی تے پانی بھر دے میں برتن دھونیا تھوڑی دیر بعد نا عمر بن عبدالعزیز آ گئے او عراق والی بی بی دس دیے میں آکھا بھئی اے جڑی بھانڈے دھوندی بیٹھی نا اے نکرانی ہے تے جڑا آیا کھلا ہے اے نوکر ہے بادشاہ حالی آمنا ہے بی بی فرمان دی او بی بی لڑی ہو سکا اتنی دیر ہو گئے میں بھانڈا نو صابن لاتے بیٹھیاں
پانی کہاں بھر دے ہونا ہے؟ عمر بن عبدالعزیز گئے ڈول رسا سٹا پانی بھر دیتا بی بی بھانڈے دھولا. ہوں اگلی گل سن عراق والی بی بی آدھی ہے او جڑی مائی آئی نا ماں تا نکرانی بنائی رکھا او اندر گئی اس رات والی بئی روٹی چھبیے چ رکھی بئی تے سرکہ تھوڑا جہا سرکہ برتن چ پا کے نا اس چار پائی تے عمر بن عبدالعزیز چھاویں درخت تلے بیٹھے اگو رکھا. جدو آپ کھانا شروع کر لیا تے کھانا مکا لیا کھانا کھا لیا او گھر والی آئی آتے آتی بی بی تو عمر بن عبدالعزیز نو ملنا ہی؟ جی بی بی ملنا ہے. فرمایا ای ہوئی جا مل لے. اے اسلام ہے بھائی. انوا دن امیر المومنین. اے وزیر اعظم نہیں ہے اے امیر المومنین ہے. وزیر اعظم اور ہوتا ہے امیر المومنین اور وزیر اعظم کافر دا قانون چلائیں ہے امیر المومنین قرآن دا قانون چلائیں. فرق تو رکھو یار عقل کیڑے پاسے دیتے بیٹھے ہو. خیر بی بی جاتے نال بیٹھی تھلے آدھی حضور بیوہ عورتاں غریباں 5 بچیاں یتیم گھر چ فق ہے میں جناب کو لائیاں. عمر بن عبدالعزیز دے آنسو نکل پائے ڈھائی مار کے رونا چیخ چیخ کے. بی بی فرمایا حضور کیوں رون دے ہو؟ فرمایا میرا فرض ہے تیرے تک کھانا پہنچا بنا حاکم جو میں ہوں تینوں ٹر کے بیوہ عورت نو میرے کو لاؤنا پیا ہے میں تے بڑا اللہ دی بارگاہ وچ میرا حساب ہونا ہے میرا حق ہے تیرے تک کھانا پہنچاونا تیری بچیاں یتیماں دا کھانا پہنچاونا مینوں تے خبر نہیں لگی. بی بی عمر چیخ چیخ کے رویا. عمر بن عبدالعزیز بی بی آخدے حضور کوئی وظیفہ لاؤ میری دھیاں دا. عمر بن عبدالعزیز گھر والے نو سڈا فرمایا قلم ہی لایا کاغذ ہی لایا. بی بی دے کول آندا نا تے عمر بن عبدالعزیز فرمایا بی بی تیری پہلی دھی دا 1000 دینار ہی سال دا تے بی بی دے ذہن وچ 100 لئی سی. اسلام والا حاکم غریباں تے خرچ کردا ہے خود نہیں کھمدا. ساڈے خود کھمدن غریباں نو جنب دے کھلا رہے قیامت پاکستان جی یہ جمہوریت رہی تے اپنی مونج کٹی جاسی ہڈیاں جیڑا مغز گدا پیا نا یہ ویلا ہو جاسی. جی ہاں چھڑ دیو اللہ دے قرآن نال کھلو جاؤ. میں نہیں نہ مولویوں نو ووٹ دیو نہ دیو ووٹاں نال نظام نہیں آمدے نہ تبدیلی آمدی. ساری امت نبی دی کھڑی ہو جاوے رب دی بارگاہ چا کے اللہ سے تھک گئے کٹی کٹی تے سانو قرآن نال حاکم دے. آپ منگسو تے رب دے سی بے قدراں نو رب نہیں دیندا. بی بی فرمایا اللہ دا شکر. دوئی دا 1000 لکھا. بی بی فرمایا اللہ دا شکر. 3 دا 1000 لکھا. بی بی فرمایا اللہ دا شکر. چوتھی دا 1000 لکھا. بی بی فرمایا اللہ دا شکر ہے. جدو 5ویں دا لکھن لگے نا تے بی بی تعریف کیتی کہ عمر بن عبدالعزیز تیرا بخت بلند ہوئے تیرا نصیب بلند ہوئے تو بڑا چنگا ہے تو رحم دل ہے. عمر بن عبدالعزیز نے قلم رکھ دیتا. فرمایا بی بی ہن 5ویں دا من نہیں لکھنا جے تے تو اللہ دا شکر کر دی رہی ہیں میں بھی اللہ نال جڑا رہی ہوں. میرا روحانی جڑا اندر ہے او روحانیت او میری ود دی رہی ہے. رابطہ میرا ہی اللہ نال رہی ہے تیرا ہی اللہ نال رہی ہے. تو بھی اللہ دا شکر پڑھائی میں بھی اللہ دا پڑھائی جو تو میری کیتی تعریف ہن میرا اندروں نفس ہویا خوش. لہذا ہن میں تینوں تیری 5ویں دھی دا نہیں لکھنا جڑیاں 4 نو میں دتی بیٹھا انہاں نو آکھیں بھئی او وچوں ونڈ کے برابر 5ویں دا حصہ ہی کڈ سین. دستخط کیتے عراق والی بی بی نو دتے. فرمایا جا گورنر نو وکھاویں تے تینوں خزانے چنا سال دا مل جاسی. بی بی فرماندی موڑ میں پیدل ٹور پئی کئی دن لگے. جدو میں گورنر کو لپڑیاں میں رکا وکھایا عمر بن عبدالعزیز دا او چیخ مار مار کے رونا. میں کہا حضور توانو کیا ہو گیا ہے؟ انہاں فرمایا بی بی جیڑی رات گزری ہے عمر بن عبدالعزیز دا وصال ہو گیا ہے وہ فوت ہو گئے. میں عرض کی تھی میرا وظیفے دا کہ بن سی. آپ نے فرمایا بی بی جے میں گورنر رہا تیری بچیاں دا وظیفہ جڑا لکھو ہے تینوں ملدا رہا سی. اگر میں نہ بھی رہا گورنر تے اللہ مینوں پیسہ دیتا ہے میں وعدہ کرنا سال دا پورا تیرے گھر دا بچیاں دا خرچہ میں اپنے ذمے لئی سا میں ادا کرساں. انج دے گورنر سن. تے اے آپ عمر بن عبدالعزیز دے گھر دا کے حال آ آپ تو سمجھنے بادشاہ دے کتے ہی کیمیں کھاویں تے دیسی گھیو تے رلے بادشاہ سما تے سمنے ایسی والے کمرے جفیاں پا پوے راتی کتا نو مخلوق نو مارے قتل کرے تے کتا نو جفی پاوے. اوے عقل والے آپ گھر ہیں عمر بن عبدالعزیز یہ خوف خدا دا موضوع ہے. وڈی دھی نو سڈا کھوراں گل پوچھنی ہے وڈی دھی حاضر ہوئی آپ کوئی گل پوچھنی ہے. فرمایا گل دس
دی بلندی نہیں منہ دے اگوں ہاتھ دتی کھلی دوئی نو سڈا اوہی ہاتھ دتی کھلی تری نو سڈا گال نہیں کر دیاں منہ دے اگوں ہاتھ دتی کھلی آپ غصے جا کے گھر والے نو سڈا فرمایا میں انہاں نو گلاں پوچھنا اے منہ دے اگوں ہاتھ دے تے کھلیاں گل نہیں دس دیاں آپ دی گھر والی رو پئی عرض کر دی حضور یہ 4 دن ہو گئے وصلہ نال روٹی کھندیاں بیٹھیاں نا ہائے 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 کہاں دے دیاں او بادشاہ دیاں بولو تو یہ کہانی نہیں یہ حقیقت ہے ساڈی تاریخ لکھی پئی ہے حضور 4 دن ہو گئے وصل نال روٹی کھندیاں بیٹھیاں منہ وچ بدبو آندی ہے وصلاں دی وجہ نال تاں کو منہ دے ہاتھ رکھی کھلیاں گل نہیں کردیاں بھئی ساڈے ابے ساڈے منہ دی بدبو جاسی وصلاں دی پریشانی بن سی تاں حضور تواڈے نال گل نہیں کردیاں بی بی رو رہی ہے انہاں دی بچیاں دی ماں عمر بن عبدالعزیز فرمایا تو رونی ہے چپ کر اللہ دی ناشکری کرنی ہے شکر رب دا 4 دیواری دے اندر سانو وصل نال روٹی تے لبدی پئی ہے گھر بیٹھیاں چل میں تینوں بندے بھی کھاواں جڑے باہروں منگ تے روٹی کھاندے تمبو وچ رات گزار دین ساڈے تے اللہ دی رحمت ہے 4 دیواری بھی ہے تے وصلہ نال گھر دی 4 دیواری وچ ٹکر پیا ملدا ہے رب دا شکر کر خبردار روویں نا ہائے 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 یہ جہاں داستان اپن عالم سناویں نہ تے آپ بدل سو اپن تعلیمات دینا ہوئے تو میلاد کرا لیا دربار تے خسرے نچا لینی بھنگڑے پا لینی میلہ لوا لیا پہلوان لڑا لینی قبراں دے اوتے خسرے نچائنی قبراں مدی کھلائیں جنت تیری پکی اپن نے بخشے پائے با ختم حالانکہ قبرستان جتی لے کے نہیں جا سکنے کھانا نہیں کھا سکنے حرام ہے تے آپ خسرے نچائنے اج دعا قبراں نال خسرا نچدا کر ہن تواڈی مینوں سمجھ نہیں آندی خوش بیٹھے ہو کہ کاوڑے پائے ہو آخری گل عمر بن عبدالعزیز دی سن اے نیکی ہے ہن انہاں دا رونا سن ہائے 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 آپ نا رات نو عالماں نو سدنا سٹیج لاونا اچا عالماں نو بہاونا اچا آپ تلے بہ رہنا آکھنا نبی پاک دے دین دے عالماں مینوں قرآن ہی سناؤ نبی دی حدیثیں جنہاں وچ موت دا ذکر ہوئے قبر دا ذکر ہوئے مینوں حدیث سناؤ عالمہ حدیثہ سناونی عمر بن عبدالعزیز اللہ دے نبی فرمایا ہے جدو مسلمان نو قبر اچ رکھسن قبر ملسی سجی پسلی کھبی اچ تے کھبی سجی اچ انج ہو جاسی انج آئے انگلاں سجیاں کھبے ہاتھ تھل تے کھبے ہاتھ دے انگلاں سجے ہاتھ تھل پسلیاں ایویں آ جڑی پنجری ہے ائی مل جاسی اے حدیثہ سناونیاں عالمہ عمر بن اپنا تو ڈھکی کھلا نا عالمہ نو یہ تو امریکہ والے ڈیوائساں نو چھڈی کھلائی تے فلانے نو عالمہ تو ڈھکی کھلا کر نیک بادشاہ بزرگ ہم دا پہلا کلمہ نہیں ہن سن لے نیٹ دے اوتے پریشان بیٹھے ہو اللہ ہدایت دے واپس آ جا واپس آ عمر بن عبدالعزیز نہ رومنا شروع کر دیونا انج رونا بے ہوش ہو جامنا انج بزرگاں لکھا ہے جی میں کالا نانگ جہاں نو لڑے تے بندہ تڑف دے ایویں تڑفنا عمر بن عبدالعزیز عالم حیران ہوتے بیٹھے رمنے آدھ رات گزر جامنی عالمہ اٹھی تے واگ جامنا آپ بے ہوش پین پچھلی رات دے قریب جا ہوش آمنا گھر والے نو سڑنا آکھنا میری گھر والی مسلح ہی چاہیا میرا ٹاٹ والا لباس ہی چاہیا مسلح بچھا لمنا ٹاٹ والا لباس پا لمنا بادشاہی والا لا سٹنا مسلح تے نفل پڑھنے جس لے دعا منگنی گالے چ زنجیر پا تے پھد مانا آخنا ربا تیری بارگاہ دا مجرم تیری بارگاہ چ حاضر ہویا کھلا جو سزا دے میں تو مالک ہے انج رونا رو رو کے سویر دی اذانہ آ جامنیاں انج تڑف تڑف کے رونا عمر بن عبدالعزیز ساڈا پیر بہو بھی بول رہا ہے ہائے ہائے سلطان فرمایا حسن دیکھے او پہلیا رون لیوئی تنو دیتا کسی دلاسا عمر بندے دی او میاں وے گزری جویں پانی وچی پتاشا سوڑی سامی تینوں سٹ گتے سن
جدن جاویں نا قبرستان کسے میت دے نال تے قبر وچ رکھن لگن تے مڑ ذرا نگاہ مارے، یا جدن بارشاں دا موسم ہوے تے قبرستان جاؤ قبراں ڈگیاں ہون یا سوراخ نکلے ہون، سوراخ تے پھر جھاتی مارے، اساں بھی جانا۔ سلطان فرمایا حسن دیکھے روڈ لیو اتنا دتا کسی دلاسا، عمر بندے دی او میاں وے گزری جیویں پانی وچی بتاشا، سوڑی سامی تینو سٹ گتے سن پلٹ نہ سن سے پاسا، مالک تے تو او یارا لے مگسی باہو رتی گھٹنا ماسا، وقت قریب ہے، سر دی نماز پڑھنی ہے، میں نتیجہ کاٹ کے تقریر مکا رہے ہیں 5 تو 7 منٹ، توجہ ہے نا؟ یعنی اللہ دا قرآن، نبی دی حدیث، نبی دے صحابہ اہل بیت دس ہے، او نیکی کر کے تے مڑ ڈر دیاں کہ اساں اللہ دی بارگاہ جا پیش ہونا ہے، انہاں دی راتاں رونے وچ گزر دیاں، دن انہاں دا رب دی فرما برداری وچ گزردا، عدل، انصاف، زہد، عبادت، لیکن افسوس ہے اج ساڈے سینے چوں اللہ دا خوف نکلا ہے، جو روئے زمین دا گناہ ہے اج جو اساں مسلمان وچ آیا کھلا ہے۔